وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله السميع العليم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید رب زدنی علما رب زدنی علما اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اليوم اکملت لکم دینکم وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا قیامت تھی مدینہ اس ماں کی 12 کو سیدہ فاطمہ روتی تھی تم جشن مناتے ہو قیامت تھی مدینہ میں اس ماں کی 12 کو ابو بکر عمر روتے ہیں تم جشن مناتے ہو قیامت تھی مدینہ میں اس ماں کی 12 کو مختصر حمد و
ثنا تو بعد امام اعظم امام کائنات جناب محمد رسول اللہ آقا دا نام آوے درود پاک گج وج کے پڑھیا جے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بأعلی واسطے حضرات محترم دوستو بزرگوں معززات مکرمات روحانی اسلامی ماں اور بہنوں قرآن مجید دی جڑی آیت مبارکہ میں تسا احباب دے سامنے تلاوت کیتی ہے جدو ایت نازل ہو گئی یہود و نصارہ کہندے اگر ایساڈیاں کتاباں دے اندر نازل ہوندی اسی ایس دن نو اپنی عید دا دن بنا لیندے مگر جدو ایت نازل ہوندی ہے حضرت ابو بکر صدیق دیاں اکھاں دے اندروں آنسو نکل آئے حضرت ابو بکر صدیق ایک نکڑ دے اندر بیٹھ کے تے روہی جا رہے نے حضرت فاروق اعظم آندے نے آ کے کہندے بھائی صدیق مبارک ہووے اج ساڈے تے ساڈا دین مکمل ہو گیا تے حضرت ابو بکر صدیق دے چہرے تے نظراں پیاں آنسواں دے نال داڑھی گلی ہوئی ہے فرمان لگے رون دی وجہ کیا ہے کیوں روندے پے ہو حضرت ابو بکر صدیق فرماندے عمر کیا تینوں نہیں پتا جدو دین مکمل ہو جاوے پھر نبی دیاں لوڑا نہیں ریا کر دیاں نبی پھر اللہ دے کول چلے جاندے نے ایس کر کے منو رونا آ رہا تے تو خوشیاں منا رہے ہیں میریاں اکھاں چو آنسو نکل دے پے نے حضرت ابو بکر صدیق نو ویکھ کے صحابہ کہندے سی پریشان ہاں کہ آج اتنا خوشی دا دن ہے کہ ساڈے تے ساڈا دین مکمل ہو گیا مگر صدیق روئی جاندے جس گل نو صحابہ نہ سمجھے حضرت ابو بکر صدیق سمجھ گئے حضرت ابو بکر صدیق دیاں اکھاں دے اندروں آنسو نکل آئے حضرات ربیع الاول دا مہینہ ربیع الاول دے مہینے دے اندر نبی پاک اس دنیا دے اندر تشریف لے آئے مفسر لکھ دے نے کہ 9 ربیع الاول نو نبی پاک دی دنیا دے اندر آمد ہوندی ہے 12 ربیع الاول نو دنیا تو چلے گئے کئی مفسرین نے لکھیا 12 نو ہی دنیا تے آئے 12 نو ہی وفات ہوندی ہے پھر سونیا جس دن کوئی پیدا ہوئے اسے دن ہی کوئی دنیا تو چلا جاوے پھر خوشیاں نہیں بلکہ پھر او دے اٹھے دیکھیا جاندہ کہ یار آج دے دن فلاں دنیا تو گیا ہے پھر خوشیاں نہیں منائیاں جاندیاں جشن نہیں منائے جاندے نبی پاک دنیا تے آئے دنیا تو چلے گئے صحابہ اکرام دنیا دے اوپر آئے نبی پاک دے شگردی اختیار کیتی دنیا تو چلے گئے نبی پاک دے عام تو پہلا نبی دنیا تے آندے رے دنیا تو چلے گئے محبوب پاک دا دنیا تے آنا بھی پاک ہے دنیا تو جانا بھی پاک ہے نبی پاک نے آ کے نبی پاک نے صحابہ نو درس دیتا نبی پاک نے صحابہ نو دین پہنچایا دین سمجھایا جدو دین انہا صحابہ تک پہنچ گیا نبی پاک انج ممبر تے کھڑے ہو کے نبی پاک فرمان لگے میرے صحابہ کیا میں تواڈے تک اللہ دا دین مکمل پہنچا دیتا ہے کہ نہیں پہنچایا سارے صحابہ ہاتھ کھڑے کر کے کہندے سونیا پہنچا بھی دیتا ہے تے سمجھا بھی دیتا ہے آسمان وال چہرہ اٹھا کے کہندے اللہ تو گواہ ہو جا میں مکمل دین انہا تک پہنچا بھی دیتا ہے سمجھا بھی دیتا ہے سونیا پھر قرآن مجید دی ایسا آیت تو بعد ایک جڑی سورت نازل ہوندی ہے آئیے ذرا اللہ رب العالمین دے قرآن تے غور فرمانا اللہ رب العالمین نے اپنے پیارے قرآن مجید دے اندر اعلان فرمایا اللہ رب العالمین نے اپنے پیارے قرآن مجید دے اندر اعلان فرمایا اللہ رب العالمین فرماندے نے جدو قرآن دی اے سورت نازل ہوندی ہے اذا جاء نصر اللہ والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك
واستغفر انہ کان توابا۔ جدو اے سورت قرآن دی نازل ہوندی ہے، جدو قرآن نازل ہویا ادو بھی نبی پاک مکے دے اندر موجود نے، مکے دے اندر تشریف فرمانے۔ اج آخری سورت نازل ہوندی ہے، اج بھی نبی پاک مکے دے اندر ہی تشریف فرمانے۔ عرفات دے میدان دے اندر نبی پاک صحابہ دے نال بیٹھے ہوئے نے، اے ایت نازل ہو جاندی ہے، اے سورت جدو نازل ہوندی ہے نبی پاک فرماندے میرے صحابہ اے سورت کی نازل ہوئی ہے، منو تے لگدا موت دا سنیا آ گیا ہے، منو لگدا کہ موت دا وقت قریب آ گیا ہے۔ نبی پاک دے صحابہ کہندے سونیا کس طرح دیاں گلاں کردے ہو، کس طرح ساڈا دل تے چھوٹا نہ کرو، سی تے تانوں ویکھ ویکھ کے وقت گزارنے آ، کس طرح دی گل کردے پے ہو۔ نبی پاک فرماندے نے میرے صحابہ آج قرآن مکمل ہو گیا، آخری سورت نازل ہو گئی، ادھروں اے آخری سورت نازل ہوئی ہے، ادھروں قرآن دی آخری آیت بھی نازل ہو گئی۔ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ نبی پاک فرماندے آج آخری سورت بھی نازل ہو گئی، آخری آیت بھی نازل ہو گئی۔ عرفات دے میدان دے اندر نبی پاک تشریف فرما، نبی پاک نے اپنی زندگی دے اندر 4 عمرے کیتے تے ایک حج کیتا، ایہی حج حج الوداع بن گیا۔ نبی پاک فرماندے میرے صحابہ میرے کو حج دا طریقہ سکھ لو، میرے صحابہ میرے کو آ کے جو مسائل پوچھنے نے پوچھ لو، وہ ہو سکتا ہے اگلے سال تسی حج تے آو میں تواڈے اندر موجود نہ ہوواں۔ نبی پاک دے صحابہ دیاں ڈھیکڑاں نکل جاندیاں، رو پیندے نے سونیا کس طرح دیاں گلاں کردے ہو۔ نبی پاک فرماندے نے میرے کو اج مسائل سکھ لو۔ نبی پاک صحابہ نو کہندے صحابہ کیا میں تواڈے تک اللہ دا دین مکمل پہنچا دیتا؟ فرمایا سونیا پہنچا بھی دیتا، سمجھا بھی دیتا۔ آسمان وال چہرہ اٹھا کے کہندے نے اللہ تو گواہ ہو جا سونیا اس دین دے اندر جیڑا دین نبی پاک نے صحابہ نو پہنچایا، اس دین دے اندر 5 نمازاں آندیاں، اس دین دے اندر 2 عیداں آندیاں، عید الفطر عید الاضحیٰ۔ بخاری اٹھا لے، مسلم اٹھا لے، تینوں بخاری دے اندروں مسلم دے اندروں عید الفطر عید الاضحیٰ دا خطبہ لب جائے گا، نکاح دا خطبہ لب جائے گا۔ جیڑا دین نبی پاک نے پہنچایا اس دین دے اندر 2 عیداں دیاں، حتیٰ کہ نبی پاک نے تے باتھ روم چ جان دیاں دعاواں دس دیاں، باہر نکلن دیاں دعاواں دس دیاں، بیوی کو جام دی دعا دس دیتی ہے، غسل دا طریقہ دس، وہ چھوٹے چھوٹے مسائل نبی پاک نے دس دیتے نے۔ اگر سونیا عیداں 3 ہوندیاں تے نبی پاک دس کے جاندے، عیداں 2 نہیں بلکہ عیداں 3 نے، یہ عیداں نبی پاک نے 2 دسیاں، پھر اسی ایسے دین دے اندر اضافہ نہیں نہ کر سکتے، عیداں 2 نے، عید الفطر تے عید الاضحیٰ، پھر دوجی تیجی عید سانو نہ منوا، کیونکہ نبی پاک نے 2 عیداں دسیاں، جیڑیاں نبی پاک نے دسیاں اسی منانے اسی عید دے خطبے بھی بیان کرنے، کیونکہ بخاری جو لب جاندہ ہے، مسلم جو لب دے، نبی پاک دیاں حدیثاں دیاں کتاباں جو لب دے، نکاح دا خطبہ لب جاندہ ہے، ایسے عید دا خطبہ کوئی نہیں لب دا، کیونکہ اے عید ہی کوئی نہیں، عیداں 2 نے، ویکھتے صحیح نا۔ نبی پاک مکے تو مدینے دا سفر کرن لگے نے، رستے دے اندر
اندر جاندے آن نبی پاک نے طبیعت خراب ہونا شروع ہو گئی، نبی پاک دی طبیعت خراب ہونا شروع ہو گئی۔ انج گھر دے اندر جاندے نے ایک نماز جنازہ پڑھا کے گھر دے اندر تشریف لے آمدے نے۔ اماں جی عائشہ نبی پاک دے قریب آمدیاں آ کے انج بیٹھ جاندیاں نے۔ نبی پاک فرماندے عائشہ اج میرا سر درد کردہ پیا ہے۔ اماں جی دم کر دیاں نبی پاک نو سر درد دا دم کریا کر دیا۔ نبی پاک فرماندے نے میرا سر درد کردہ پیا ہے۔ حضرت ماں جی عائشہ فرماندیاں انج نبی پاک دے قریب بیٹھیاں، میں کہنیاں سونیاں اج تے میرا بھی سر درد کردہ پیا ہے۔ نبی پاک مسکرا کے کہندے نے عائشہ اگر تو میری زندگی دے اندر دنیا تو جاویں، عائشہ کی خیال ہے اگر تو میری زندگی دے اندر فوت ہو جاویں تیرا جنازہ بھی میں پڑھاواں تینوں غسل بھی میں دواں۔ آج دا مولوی ملوانے اٹھ کے کہندے نے بیوی مر جاوے شوہروں دا چہرہ نہیں ویکھ سکدا۔ نبی پاک فرما رہے نے اگر تو دنیا تو چلی جاویں تینوں غسل بھی میں آپ دواں، تیرا جنازہ بھی میں آپ پڑھاواں۔ حضرت ماں جی عائشہ مسکرا کے کہندی ہیں سونیاں تسی تے پہلے ہی جاندے ہو کہ عائشہ دنیا تو جاوے اے دی جگہ ایک اور بیوی لے کے آواں۔ اے نی ماں جی نو پتا اج تے محبت پیار دیاں گلاں ہو رہیاں نے، اج تے پیار محبت دیاں گلاں ہو رہیاں نے۔ ماں جی انج نبی پاک نہ مسکران دیاں پیاں نے۔ سفر دا مہینہ آ گیا، سفر دا آخری دن چل دے پین، نبی پاک دی طبیعت زیادہ خراب ہونا شروع ہو گئی۔ دن با دن جسم دے اندر کمزوری آنا شروع ہو گئی، دن با دن نبی پاک دا جسم کمزوری دے ول جائی جا رہے ہے۔ حضرت معاذ نو یمن دے اندر تبلیغی دوڑے دے واسطے نبی پاک روانہ کر دے پینے، یمن دے سفر دے پیج دے پینے، مدینے دیاں حداں تک چھڑن آمدے نے تے یمن دے رستے دے اندر بھیجن لگے نے۔ نال نبی پاک فرماندے نے معاذ پیاریا ہو سکتا ہے جدو تو واپس آویں تیری میری ملاقات نہ ہوئے۔ معاذ دیاں اکھاں دے اندروں آنسو نکل آئے، ڈگرا مار کے رو کے کہندا سونیاں ایک تے سفر تے روانہ کر رہے ہو تو کس طرح دیاں گلاں کر دے ہو، نانا محبوبہ انج دیاں گلاں دے نہ کرو۔ نبی پاک نے انج سفر تے روانہ کیتا، واپس آمدے نے گھر دے اندر تشریف لے آمدے نے۔ نبی پاک گھر دے اندر آئے نے، حضرت نبی پاک جدو انج گھر دے اندر آئے نے، نبی پاک انج اگلا دن آندے مسجد جاندے، ربیع الاول دے مہینہ شروع ہو گیا، مسجد دے اندر آمدے نے درس دیتا، درس دین تو بعد نبی پاک فرماندے نے میرے صحابہ ایک بندے نو اللہ نے اختیار دے دیتا ہوئے، او چاہے تے دنیا تے رہ لے، او چاہے تے اللہ نو ملنا پسند کر لوے، اس بندے نے رب نو ملنا پسند کر لیتا ہے۔ سارے صحابہ واز سمدے پینے، حضرت ابو بکر صدیق دیاں ٹھیکڑاں نکل گئیاں، صدیق رون لگ پندے، ساتھی کہندے نے صدیق تیرے رون دی وجہ سمجھ نہیں آئی۔ حضرت ابو بکر صدیق فرماندے یارو اے تے دسو ایس دنیا دے اندر کیڑا اتنی عظمت والا بندہ کہ جنہوں رب موت بھی اختیار دوے۔ او محبوب پاک نے، او نبی پاک نے، نبی پاک نو اللہ نے موت دے اندر بھی اختیار دے دیتا ہے۔ اتنے ہی لفظ سنے صحابہ دیاں اکھاں دی بھی ڈول پہندیاں، صحابہ بھی رو پہندے نے۔ حضرت ابو بکر صدیق انج غم زدہ ہو گئے، پریشانی دے اندر نبی پاک اپنے گھر دے اندر تشریف لے گئے۔ اگلے دن مسجد دے اندر آندے نے خطبہ ارشاد فرمایا، منبر تے بیٹھ کے نبی پاک فرماندے میرے صحابہ
صحابہ اگر کسی نے تواڈے چو میرے کو بدلہ لینا ہے دنیا چی لے لو آخرت دے اندر میں بدلہ نہیں ہو دے سکاں گا ویر سونیا جس نبی دا کلمہ پڑھے ہے او صحابہ نو کہہ رہے نے اگر کسی نے بدلہ لینا ہے دنیا تے لے لو تو سکے ویر دے حق دے اتے ڈاکا مار کے بیٹھے تو پڑا دی جائیداد نو ہڑپ کر کے بیٹھے تو پڑا نو بلانا پسند نہیں کردا تو کہنا میں ویر نو ویکھنا میریاں اکھاں دے اندر خون ادھر آندا ہے ایک کوئی مسجد نمازی نے پاؤں دے نال پاؤں ملا کے کھڑے ہوندے نے مسجد چو باہر نکل دی کافر کافر کہہ کے بلاندے نے اے جڑا ہے نا بڑا وڈا منافق ہے بڑا وڈا منافق ہے میں کہنا حاجی صاحب پنجو وقت دیاں نمازاں تے پڑھ دے ہو یہ دل صاف نہیں تے دسو کیا فائدہ ایڈی وڈی داڑھی تے رکھی ہے یہ دل نو صاف نہیں کر سکتے پھر مسجد چ آن دا کیا فائدہ ایک کوئی مسجد نمازی نے میں عید والے دن خطبہ ارشاد عید دا خطبہ پڑھایا عید دی نماز تو بعد ویکھیا دونوں سکے پڑھا اسی جگہ تے آئے نے ایک ادھروں جمدہ پیا ایک ادھروں جمدہ پیا دوستاں دسیا قاری صاحب ایسا کہ دونوں ویر نے انہاں دی صلح کرواو انہاں نو بلایا تے ایک کہندا ہے میں مر جاواں گا بلکہ میں تے بچیاں نو بھی کہہ دیتا ہے کہ میں مر گیا اے نہ آوے میری میت دے کلوں اے آ کے میری چار پائی نو ہاتھ نہ لاوے ویر ویکھ اسی کیڑے پاسے لگے پھرنے نبی پاک کی کہہ رہے نے اگر کسے دے اتے میرے کو زیادتی ہوگی ہووے میرے کو بدلہ لے لو یار نبی دے کلو تے زیادتی دی توقع کوئی نہیں نبی پاک فرمان دے نے اگر میں کسے کو کوئی چیز لیتی ہوئے واپس لے لو ایک بندہ اٹھیا سونیا محبوبہ 2 دینار تسی میرے دینے نے فرمایا فضل بن عباس 2 دینار انہوں دے دیتے جان ایک ساتھی اٹھیا سونیا تسی میری کمر دے ہوتے چھڑی ماری سی سٹیک ماری سی ڈنڈا مارے اسی میں بھی بدلہ لینا چاہنا فرمایا آ جا آ کے بدلہ لے لے کہن لگا انج نہیں جے لوانگا انج ہاتھ دے اندر سوٹی پکڑ لئی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دیاں چیخاں نکل گئیاں حضرت فاروق اعظم دیاں اکھاں دے اندروں آنسو نکل آئے حضرت عمر فاروق بھی رو پہ حضرت عثمان بھی رو پہ کہندہ انج بدلہ نہیں لوانگا کمر نو ننگیاں کر دو جدو تسی منو ماریا میری کمر تے کپڑا نہیں سی کپڑا ہٹاو نبی پاک نے بدلہ دین واسطے کمر تو کپڑا ہٹا دیتا انج چھڑی پھڑ دے پیچھے کر دے حضرت عثمان کہندے یار نہ ماری منو مار لے نبی پاک نو نہ ماری حضرت علی طرف کے اٹھے نے یار منو مار لے نبی پاک نو تے پہلے بخار ہے کہندے نہیں میں بدلہ لینا تے نبی پاک کو لینا بیٹھ جاؤ سارے انج بیٹھ جاندے نے چھڑی نو پیچھے کر دے پیچھے سٹ کے نبی پاک دی کمر ننج جبھا پا کے کہندہ سونیا گستاخی دا ارادہ کوئی نہیں سی مگر میں چاہنا سا میرا جسم تو اڈے جسم نہ ٹچ ہو جائے کیونکہ جہنم دی آگ حرام ہو جائے گی صرف ایہی ارادہ سی نبی پاک دے صحابہ کہندے نے ہون نبی پاک دے جسم دے اندر دن با دن کمزوری آمدی پئیے نبی پاک اپنے گھر دے اندر چلے جاندے حضرت فضل بن عباس کہندے نے میں نبی پاک دا پتہ لین واسطے گھر چ جانا انج نبی پاک بستر تے لیٹے ہوئے نے 2 یمنی چادراں جسم دے اوپر ڈالیاں ہوئیاں میں ہاتھ رکھنا جسم دے اوپر 2 یمنی چادراں تو بھی بخار ظاہر ہوندا میں کہنا سونیا تانوں اتنا بخار فرمایا فضل بن عباس جی دا جتنا مقام ہوئے گا انہوں اتنا ہی بخار ہوئے گا اتنی ہی ازمائش آئے گی کہن لگے نماز دا وقت اندیت نبی پاک فرمان دے منو مسجد لے کے چلو ایک ہاتھ انج فضل بن عباس دے کمدے تے رکھیا دوجا حضرت علی المرتضیٰ دے کمدے تے رکھیا پاؤں زمین تے نہیں نہ لگ رہے پاؤں چکیا نہیں جاندہ انج کڑیز دیاں
پاؤں نو مسجد دے اندر تشریف لے آندے نے یار تو میں صحت مندہ فجر بستر تے سو کے گزار دینے ظہر اثر مغرب کام دے چکڑا چ گزار دینے عشاء دی نماز جناب کڑا چ جمدیاں گزار دینے پانچ نمازاں گزار دینے جیسے نبی دا کلمہ پڑھے ہے او نبی کہہ رہے نے منو مسجد چ لے کے چلو مسجد چ آمدے نے آ کے نماز پڑھاندے نے اج نبی پاک دی اے آخری نماز مسجد دے اندر گھر دے اندر جاندے نے طبیعت زیادہ خراب ہو جاندی ہے فرمایا عائشہ پیاریے جانا صحابہ نو کہہ کے 7 مشکاں دا پانی لے کر کے آو لے آ کے میرے جسم دے اتے بخایا جاوے مینوں ایک ٹپ چ بٹھا دے حضرت اماں جی حفصہ کو ٹپ لیندی ہیں ماں جی حفصہ انج ٹپ دیندی ہیں بیویاں پریشان ہو جاندی ہیں ٹپ دے اندر نبی پاک نو بٹھا کے 7 مشکاں دا پانی گڑایا جاندا ہے نبی پاک فرماندے نے ہون مینوں کچھ سکون جسم جو جیڑی آگ لگی ہے بخار دی وجہ تو جیڑا جسم گرم ہے ہون پانی دی وجہ تو کچھ سکون چ آیا ہے نبی پاک انج سکون دا لفظ کہندے پے نے ادھروں نماز دا وقت ہو گیا ادھروں نبی پاک اپنے بستر دے اوپر لیٹے ہوئے نے گشی تاریخ ہو جاندی ہے نبی پاک فرماندے نے عائشہ پیاریے ابو بکر نو کہہ نماز بڑا چھڑے عمرو ابا بکر ابو بکر نو کہہ نماز بڑا چھڑے ماں جی فرماندیاں نے سونیا میرے بابے دا دل بڑا ہی چھوٹا ہے میرا بابا جماعت نہیں کروا سکدا عمر نو کہو عمر پڑھا چھڑن گے نبی پاک فرماندے عائشہ ابو بکر نو کہہ نماز بڑا چھڑن پھر فرماندیاں میرے بابے دا دل چھوٹا جی ہے تواڈے مسلے تے نہیں نہ کھلو سکدے نبی پاک فرماندے عائشہ تینوں میں جو کہہ رہا ہوں کہ ابو بکر نو کہہ کہ میرے مسلے تے کھڑا ہوئے کیونکہ میں نہیں کہہ رہا آسمان والا کہہ رہا ہے کہ سونیا اگر تواڈی زندگی دے اندر مسلے تے کھلوئے گا تے او ابو بکر ہی ہوئے گا ابو بکر نو کہو نماز پڑھاوے ماں جی عائشہ جو حجرے دا پردہ سائڑ تے کر کے کہندیاں بابا نبی پاک فرما رہے نے نماز پڑھا چھڑو نماز پڑھا چھڑو 17 نمازاں نبی پاک دی موجودگی دے اندر حضرت ابو بکر صدیق نے مسلے تے کھڑے ہو کر کے پڑھائیاں صدیق انج حوصلہ لے کے دل بڑا کر کے کھڑا ہوندہ ہے مسلے تے آمدہ ہے نبی پاک دے مسلے تے کھڑے ہو کے حضرت ابو بکر صدیق نماز پڑھان لگے نے ادھر نبی پاک ہوش آمدے نے نبی پاک فرماندے نہیں عائشہ میری نظرات مارن دے صحابہ دے وال انج پردہ سائڈ دے کر کے نبی پاک نے ویکھیا صحابہ دیاں صفاں بنیاں ہوئی ہیں آسمان وال چہرہ اٹھا کے کہندے نے اللہ تیرا لاکھ وار شکر ہے کل اے صحابہ بنام دی خاطر کدی طیف دیاں وادیاں چ پتھر کھا دے کدی مکے دیاں لوکاں منو ماریا حتیٰ کہ مکے چو کٹ دیتا گیا کدی میں بیٹیاں دیاں طلاقاں برداشت کی دیاں کتے میں بیٹے دے فوت ہوم تے تانے بھی سنے اللہ آج میرے صحابہ دی جماعت بن گئی ہے اللہ آج میرے صحابہ دی جماعت بن گئی ہے صحابہ دی جماعت نو ویکھیا تے نبی پاک انج پھیڑ لیٹ جاندے نے ماں جی عائشہ فرماندیاں نے انج نبی پاک لیٹے ہوئے نے نبی پاک دے کلوں بے انصافی دی توقع تے نہیں نہ خوندی نبی پاک فرماندے عائشہ دس نا آج میں کس بیوی کو جانا ہے آج میں کس بیوی دے کول جانا ہے ماں جی فرماندی آج حفصہ کو جانا ہے آج ام حبیبہ کو جانا ہے ساریاں کٹھیاں ہو کے کہندیاں سونیاں تواڈی طبیعت خراب
جناب ایسے ہی جگہ تے رہ لو سونیا دو دو تین تین نکاح تے کر لینے دو دو چار چار شادیاں تے کر لینے انج انصاف بھی کریا کرنا انج نہ ہوئے کہ ایک نو لے کے کمدر میں چڑھ کے کھواندا پھرے دوجی گھر چ بہ کے گالیاں کر دی پھرے بددعاواں دیندی پھرے نبی آخری ٹائم ہی توقع ایہی رکھیے آخری ٹائم ہی بیویاں دے اندر انصاف کر دے بینے نبی پاک فرماندے نے اج کی دیواری ہے اج کی دا نمبر ہے وہ یار اے جے محبوب پاک اج نبی پاک نا 11 ربیع الاول دی رات آ جاندی ہے توجہ توجہ میرے ول کرے آجے 10 منٹ واسطے اپنے ذہن دے اندر دنیا دیاں ساریاں چیزاں نکال دے اج دی رات جیڑی آنی ہے اج او مدینے دے اندر اوہی رات آ گئی نبی پاک دے اوپر 11 ربیع الاول دی رات آ گئی آج 11 ربیع الاول دی رات ہے حضرت ماں جی عائشہ فرماندی ہیں کہ نبی پاک میرے گھر دے اندر موجود نے دیوے دے اندر بالن جوگا تیل بھی موجود کوئی نہیں نبی پاک دے چہرے دیاں زیارتیں ہی کر لوا میں گوانڈن کو جانیاں نہیں بالن واسطے تھوڑا جیا تیل ہی دے دے تیل دیوے چپانیاں انج دیا جلا کہ نبی پاک دے چہرے دیاں زیارتاں کرنیاں رات آج گزر گئی رات بڑی مشکلانہ میں گزارنیاں نبی پاک دے چہرے دیاں زیارتاں کر کر کے رات گزاری ہے صحابہ انج مسجد اندر تشریف فرمانے دنیا دے سارے کام چھڑ کے مسجد اندر ہی بیٹھے ہوئے نے نبی پاک دی بیوی انج اپنے شوہر دے کول نے صبح دا دن چڑھ جاندے 12 ربیع الاول دی صبح ہو جاندی ہے وہ 12 ربیع دی صبح ہو نور اجالا سی پردہ سی اللہم بالرفیق الاعلی سی نبی پاک فرماندے نے اللہ میری قبر دے اتے اے میلے شلے نہ لگن اللہ میری قبر دے اتے بہت شوت نہ بنان میلے شیلے نہ لگن او قومہ برباد ہو گئیاں جنہ اپنے نبیاں دیاں قبرانو میلیانو بنا لیتا میلے لگا لیتے اللہ دے کلو دعا کر دے پینے صبح دا سورج چڑھ گیا حضرت ابو بکر صدیق نماز پڑھا کے اپنی فصلہ چے جاندے نے اپنے جناب مال ڈنگر نو ویکھن واسطے جاندے نے ادھروں صبح دا سورج چڑھ گیا نبی پاک فرماندے نے جاؤ نہ کوئی میری بیٹی فاطمہ نو بلا کے لے آوے جاؤ نہ کوئی میرے حسن و حسین نو بلا کے لے آوے حسن و حسین نو بلایا جاندہ ساتھی جاندے جلدی جلدی حسن و حسین نو لے آندے نے نبی پاک اپنے نواسیانہ محبت کر دے پینے ادھروں بیٹی فاطمہ کر دے اندر تشریف لے آندیاں پہلے آندیاں بابا اٹھ کے بیٹی دا متھا چمدا پہلے آندیاں بابا بیٹی نو سینے نہ لاندا تو بیٹی نو بوجھ سمجھنے نبی اپنیاں بیٹیاں نو اپنی جان سمجھ دے نبی اپنیاں بیٹیاں نو اپنیاں سینے نہ لاندے نے تو اج اپنی بیٹی نو کہنا تینو ویاتا مغڑو لاتا نا ویرا نبی پاک دی محبت بیٹی فاطمہ نہ ویخ لے ماں جی فاطمہ گھر چاندیاں نے آ کے رو پہندیاں ڈھکڑا مار کے رو کے کہندیاں پہلے میں آواں میرا بابا میں نو اٹھ کے ملے پہلے میں آواں میرا بابا اٹھ کے میرا استقبال کرے آج میرے بابا نو کی ہو گیا جسم دے اندر اتنی طاقت ہی کوئی نہیں کہ نبی پاک اٹھ کے اپنی بیٹی نو سینے نہ لا لین انج قریبی بیٹھ جاندیاں باہر دروازہ کھڑک جاندہ باہر جاندیاں تے جا کے کہندیاں اے رابیہ کل آمی مسئلہ پوچھن واسطے آج میرے بابے دیاں طبیعتاں خراب نے کل آج آمی آج میرا بابا ٹھیک نہیں ہے پھر اندر آمدیاں دروازہ کھڑک دے پھر جا کے ایسے طرح کہہ کے آمدیاں نے تے نبی پاک فرماندے نے بیٹا میرے قریب آنا میرے قریب جبریل آیا ہے تے جبریل نے دسیا ہے
باہر کوئی عام نہیں جے آیا، باہر دے ملک الموت آ گیا ہے۔ کل من علیہا فان کل نفس ذائقۃ الموت۔ اج او آ گیا ہے جڑا تیریاں میریاں جدائیاں پا چھڑے گا۔ بیٹی نے اتنے لفظ سنے کہ رو پہندیاں نے، روندیاں روندیاں کہندیاں اج میرا بابا میرے تو جدا ہو جائے گا۔ اکھاں دے اندروں آنسو نکل دے پے نے۔ او بیٹیاں والے او جان دے او نا بیٹی ہسپتال دے اندر ہوئے، بابا انج بیڈ دے اوپر لیٹیا ہوئے، ڈاکٹر کو بار بار آن دیئے ڈاکٹر صاحب میرے کنگن بھی ویک جان، میری والیاں بھی ویک جان، میرا بابا بچا لو، میرا بابا بچ جانا چاہیے ہے۔ کڑچ چار پائی آن دیئے تے اس طرح دا رون دیئے کہ رو کے کہندی بابا آج تو میرے کڑی مک گیا ہے، باپ والا کڑی ختم ہو گیا ہے۔ او بھی بیٹی نبی پاک فرماندے پے نے اج او آ گیا جڑا تیرے میرے درمیان جدائیاں پا چھڑے گا۔ مگر بیٹا فاطمہ رو پئیاں، ماں جی عائشہ فرماندیاں نے میریاں نظراں پئیاں کہ فاطمہ روندی پئی ہے۔ نبی پاک فرماندے نے کان قریب کرنا، کان قریب کر دیاں تے نبی پاک فرماندے بیٹا فاطمہ سب تو پہلے میرے خاندان دے اندر تو ہی مینوں ملیں گی۔ مسکران لگ پندیاں۔ نبی پاک فرماندے نے اجازت ہے، اجازت ہے فرماندیاں نے۔ ماں جی عائشہ فرماندی ہے کہ نبی پاک نے اپنا سر میرے سینے دے نال لگایا ہویا، ٹیک لگا کے بیٹھے ہوئے نے، سر میرے سینے نہ لگدا پیا ہے۔ نبی پاک فرماندے نے اجازت ہے، جی جان نکل گئی، روح پرواز کر گئی۔ ماں جی فرماندی ہے میرے اوپر وزن آنا شروع ہو گیا، میں سمجھ گئی کہ عائشہ جو تو بیوہ ہو گئی ہیں، حفصہ جو تو بیوہ ہو گئی ہیں، حبیبہ جو تو بیوہ ہو گئی ہیں، ام سلمہ جو تو بیوہ ہو گئی ہیں، جویریہ جو تو بیوہ ہو گئی ہیں، فاطمہ جو تو یتیم ہو گئی ہیں، حسن و حسین روندے پینے، نانا جو دنیا تو چلا گیا۔ ماں جی فرماندیاں میرے اوپر نبی پاک دا وزن آمد ہے، انجے چار پائی دے اوپر نبی پاک نو لٹا کے میں مسجد دے اندر جانیاں، جیڑا میرے حجرے جو مسجد دے وال انج پردہ لگا ہویا ہے، انج پردہ سائڈ تے کر کے کہنیاں مات نبیکم، مات نبیکم۔ صحابہ دیاں چیخاں نکل گئیاں، صحابہ دیاں ٹائی نکل گئیاں، رون لگ پندے کہ اج ساڈا محبوب سانو جدائیاں دے گیا ہے۔ کچھ ساتھی اٹھے تھے اپنے اپنے گھراں دے اندر نس کے چلے جاندے، وہ ساڈے گھر والے ہو اسی اج یتیم ہو گیا۔ نبی پاک دنیا تو رحلت فرما گئے۔ حضرت ابوبکر صدیق اپنے مال ڈنگر نو ویکھن واسطے گئے نے، واپس آمدے پے نے، ایک بچے نو ویکھیا روندا پیا، نال لیٹیاں لیندا پیا۔ حضرت ابوبکر صدیق انہوں کہندے پترا وجہ کی ہے کیوں رونا پیا ہے؟ کہندہ چاچا صدیق کیا تو انہوں پتہ نہیں لگا کہ نبی پاک دنیا تو رحلت فرما گئے نے۔ حضرت ابوبکر صدیق نے اپنی سواری نو تیز کیتا، ماں جی عائشہ دے حجرے چ آندے نے، آکے نبی پاک دے چہرے دا بوسا لیتا، اکھاں چو آنسو نکلے، صحابہ چ آندے نے، صحابہ کے انج حضرت ابوبکر صدیق دے سینے نہ لگ گئے۔ صدیق نبی پاک سانو جدائیاں دے گئے نے، نبی پاک سانو چھڑ کے چلے گئے نے۔ 12 ربیع الاول نو مدینے چ کہرام مچیا ہویا ہے، تو ٹگے تے بہ کے تو جشن منان واسطے کھوتے سجا کے گھوڑے سجا کے اٹھتے بیٹھ کے گلیاں چ جا کے کہیں کہ نبی پاک
پاک حاضر ناظر نے اگر نبی پاک حاضر ناظر ہوندے تے فاروق اعظم تلوار کیوں پکڑ لیندے فاروق کہندے اگر کسے نے ہے کہ آنکھ نبی پاک دنیا تو گئے نے میری تلوار او دی گردن اتار چھڑے گی میں او دی گردن اتار چھڑاں گا نبی پاک دنیا دے اندر ہی موجود نے نبی پاک حاضر ناظر نے حضرت صدیق اکبر نو پتا چلیا کہ فاروق اعظم اس طرح کہندے پے نے قریب آمدے نے آ کے فرمایا فاروق پیاریا صبر کرنا یار نبی پاک سانو جدائیاں دے گے نے حوصلہ کرنا حضرت فاروق اعظم کہندے نے نانا انج نہ کہو نبی پاک دا صحابی صدیق منبر دے آمدے خطبہ ارشاد فرماندے نے پھر نالی قرآن دی اس آیت نو پڑھیا وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِنْ قَبْلِهِ الرُّسُلُ أَفَإِن مَاتَ دے لفظات دے آمدے نے کہ فاروق نے تلوار سٹ دیتی فاروق نے تلوار سٹ دیتی فاروق من گیا کہ اسی یتیم ہو گیا انج زمین دے اتے فاروق اعظم سدھے ہی لیٹ جاندے نے انج ہو گیا جنج فاروق دی جانی پرواز کر گئی ہے روح نکل گئی ہے انج زمین دے اتے سدھے ہی لیٹ جاندے نے حضرت صدیق اکبر صحابہ نو انج ایک ایک نو مل دے پینے صحابہ نو کہندے پینے یار صبر کرو حوصلہ کرو انج نبی پاک نو حجرے دے اندر ہی دفن کر کے چار پائی نو خالی ویکھیا صحیح البخاری چ لکھیا ماں جی فاطمہ رو پہندیاں نے چار پائی خالی ویکھیے تے رو کے کہندیاں نے وے انس بلال نبی دے او یارو میرا بابا کتھے چھڑ آئے وے ایڈے سونے مکھڑے تائیں کیوں مٹی ہیٹھ نہ پائے وے یار یارانو انجت ناہی دفن کر کے آمدے صحابہ دیاں ٹائی نکل جاندیاں روندیاں کہندے کچھ نہ رہ گیا واسے اساڈے مک گئیاں تقدیراں نبی پاک دے دنیا دے جان تو بعد مدینے دیاں گلیاں دے اندر بابے بلال نو نبی پاک نظر نہ آم تے بابا بلال مدینہ چھڑ کے جاندہ پہ آئے آگ دسیا جاندہ صدیق پیاریا بلال اس جگہ تے پہنچ گیا مدینے چو باہر جان لگا جاؤ نہ جا کے روکو حضرت صدیق اکبر جلدی جلدی پیچھے آندے نے ہنج ہاتھ رکھیا کندے تے فرمایا بابا بلال سانو چھڑ کے نہ جا پہلے نبی پاک چھڑ کے یار تو تے نہ چھڑ کے جا حضرت بلال روندے نے تے رو کے کہندے نے اگر تے تو منو اپنی غلامی واسطے آزاد کروایا تے میں غلام بندہ میں نہیں جاواں گا اگر اللہ واسطے آزاد کروایا پھر منو نہ روکو فرمایا میں اللہ واسطے آزاد کروایا سی بابا بلال روندیا ہویا کہندے جس مدینے دے اندر منو نبی پاک نظر نہ آنے اس مدینے دے اندر میں رہ کے کی کرنا مدینہ چھڑ کے بابا بلال جامدہ پہ آئی وہ کہندہ بلال راتا کالیاں آیاں نے وہ چھڑ گیا ساتھ سونا پیاں جدائیاں نے وہ جنہ دے پیچھے لگ مارا میں کھائیاں نے وہ چن اج دستان ناہی وہ جدر دا دفن کیتا احمد پیارے نو ہو گیا دیس سنجا منو وچارے نو
انج حضرت بلال کہندے مینوں نہ روکو مینوں جا لین دو. کچھ وقت تے کچھ سالاں تو بعد بابا بلال مدینے واپس آندا ہے, نبی پاک دے روزے دی زیارت کرن واسطے آندا ہے. حسن و حسین آندے نے تے آ کے کہندے نے بابا بلال اج نانے والیاں یادیں تازہ کر دے, اج نانے والی اذان ہی سنا دے. انج ہاتھ رکھ دے نے اذان شروع کر دے نے, اللہ اکبر اذان دیندیاں دیندیاں واشہد ان محمد جدو لفظ محمد آندے نے نبی پاک دا منبر خالی نظر آیا. بلال گش کھا کے گر جاندہ ہے. تو کہنا ہے کہ تو 12 ربیع الاول نو گلیاں کیوں نہیں سجاندہ, تو منو پوچھنا ہے کہ 12 ربیع الاول نو دیگا ونڈدا کیوں نہیں ہے, تو کیوں نہیں جشن منامدہ, تو کیوں نہیں لیٹا لاندہ. میں کس طرح لاواں, منو ماں عائشہ 12 ربیع الاول نو روندیاں نظر آندی ہے, منو بابا بلال روندہ نظر آندہ ہے, منو ماں فاطمہ روندیاں نظر آندی ہے, منو مدینے دے اندر کہرام نظر آندہ ہے, منو حضرت ابوبکر صدیق روندے نظر آندے نے, عمر فاروق روندے نظر آندے نے, حضرت عثمان روندے نظر آندے نے, علی المرتضیٰ روندے نظر آندے, طلحہ دے زبیر روندے نظر آندے نے, حسن و حسین روندے نظر آندے نے. ایس کر کے میں پہاڑیاں نہیں بناندہ, ایس کر کے میں لیٹا نہیں لاندہ, ایس کر کے میں دیگا پکا کے نہیں ہوں ونڈدہ پھردہ. کیوں منو مدینے دے اندر کہرام نظر آندہ ہے, مدینے دے حالات نظر آندے نے. 12 ربیع الاول نو تو جشن منانا ہے, ٹگیاں تے بے کے جانا ہے, تو جشن منانا ہے, اونٹاں دیاں ریلیاں کاڑنا ہے, تو جشن منانا ہے تے خوشی خوشی جانا رہنا ہے. کہ ایک دے اتے نبی پاک دا نام لے کے چھڑی چلانا ہے, تینوں شرم کوئی نہیں آندی. اگر نبی پاک دے نام دے اتے کوئی گستاخی کرے, امریکہ دا کتا اسی روڈ بلاک کر دینے ہیں کہ فلسطینیاں اسرائیلیاں نے انج کیتا, فلاں نے انج کیتا, فلاں نے انج کیتا. تو آپ ہی کے ایک دے اتے نام لکھوانا ہے, روزہ رسول بنوانا ہے, مدینہ پاک بنوانا ہے, تے خانہ کعبہ دیا تصویرہ بنانا ہے, پھر اپنے ہتھاں نہ چھڑیاں چلانا ہے. تیرا ہاتھ کیوں نہیں ٹوٹ جاندہ, انج ہاتھ کیوں نہیں رک جاندہ, وہ صحیح ہاتھ نہ کیک کٹ کٹ کے کھانا ہے تے جشن منانا ہے. سونیا جشن نہ منان, نبی پاک دا مشن منانا, نبی دی سنت داڑی داڑی سجانا, نبی پاک دی سنت داڑی رکھ لے. اپنی بیٹی نو کہہ میری بیٹے تو کہنی ہے کہ گلیاں دے اندر نکلنا, میں فلاں جگہ تے پہاڑیاں ویکھن واسطے جانا ہے. پھر پہاڑیاں ویکھن جاندیاں نے, چہرے تے پردہ اتار کے سڑ دیوال کھول کے انج گلیاں دے اندر زینت باندیاں, رونق باندیاں. لوگ ہم دے نوجوان آندے, وہ انہاں لڑکیاں نو ویکھ دینے, پھر گھر چاندیاں سی بڑا نیکی والا کام کر کے آئے ہاں. میں کہنا جیڑا تیرا باپ ہے او بھی بغیرت ہے, جیڑا تیرا ویر ہے او بھی بغیرت ہے, جننے تینوں ننگے سڑ کر چو جام دیتا انہوں غیرت ہی کوئی نہ آئی ہے. تینوں روک دا تے روک کے کہندا نا میری تیئے حج کرو باہر نہیں جانا. نبی پاک دے غیر مسلم لڑکیاں دیا سرا تے کپڑا دیا کر دے. تو مسلمان ہو کے اپنے چہرے دے تو نقاب اتارے, سر دا دوپٹہ اتار کے گلیاں ویکھن جاویں. پھر کہندے جی پہاڑیاں بنائیاں, گلیاں سجائیاں, مزہ آ گیا ویکھن دا. ویکھو نا پہاڑیاں بنائیاں, نالی گلی جو گزر دی پئی ہے, اسی اپنی اکھاں نہ ویکھیا, نالی گلی جو گزر دی پئی ہے. اتے روزہ رسول دیا شکلاں بنام دینے, خانہ کعبہ بنا دیندے نے, پہاڑی بنا دینے تے پہاڑی بنا کے لوکاں نو وکھان دینے. جدو 13 ربیع الاول آندی لتا مار مار کے توڑ دیندے نے, اور ڈوب کے مر جائے. اے کس طرح دی محبت کرنا ہے, کس طرح دا پیار کرنا ہے. اے پیار دا ثبوت نہیں دیندا, پیار دا ثبوت او دیندے نے جڑے انج نبی پاک نہ محبت کر دینے. نبی پاک نے فرمایا داڑھی رکھنی ہے, داڑھی رکھ دینے.
نبی پاک نے فرمایا عورت نو چاہیے پردہ کرے، پردہ کر دیے. او نے محبت کرن والے، او نے پیار کرن والے جڑے پنجو وقت دے نمازی نے. اج رات تیرے ملک پاکستان دے اندر لائٹاں چوری کر کر کے تے لائٹاں دے نال گلی سجائی جائے گی. صبح کیا جائے گا میں عاشق رسول ہاں کس طرح مان لاں. رات تو چوری کریں صبح عاشق رسول دے نعرے لاویں، رات تو چوری کریں صبح عاشق رسول دے نعرے لاویں. ویر دا حق کھاویں تے عاشق رسول دے نعرے لاویں. کسے دی زمین تے قبضہ کر کے عاشق رسول دے نعرے لاویں، مقام تے قبضے کر کے عاشق رسول دے نعرے لاویں. تو عاشق رسول نہیں ہے جیڑا نبی پاک نہ محبت کرن والا ہے اور دل تو محبت کردا ہے. وہ دے والا نو ویکھی تے نو پتہ چلے گا اے نبی پاک نہ محبت کردا ہے. چہرے تے نظراں پاویں پتہ چلے گا نبی پاک نہ محبتاں کردا ہے. اے نے او لوگ جڑے نبی نہ محبتاں کردے نے سونیا میں کیوں نہیں جشن مناندا، میں کیوں نہیں خوشیاں مناندا؟ کیونکہ مدینے دے اندر نبی پاک دی سواری جیڑی ہے، نبی پاک دی اونٹنی جدا نام اسوا نامی اونٹنی ہے، او گلیاں دے اندر نبی پاک نو ویکھ دی پھر دی ہے. انہوں نبی پاک نظر نہیں آندے، گھڑ وال آندی ہے پھر مسجد وال جاندی ہے. نبی پاک نظر نہیں آندے پھر انج گھڑ وال آندی ہے. نبی دی ڈاچی اسوا نام صدام دی، نبی دے بادوں نہ کھاندی نہ پیو دی. گلیاں دے وچ پھرے آرام دی، میرا سوار مینوں دسے ناہی. او سواری 7 دن زندہ رہی ہے. مفسرین لکھ دے نے صحابہ دان وہ دے گے کھانا بھی رکھ دے پانی بھی رکھ دے، نہ ہی کچھ کھان دیئے تے نہ ہی کچھ پین دیئے. نبی پاک دی جدائی دے اندر جانور دنیا چھڑ کے چلا گیا ہے کہ نبی پاک انہوں نظر نہ آنا. تو کہنا لاہور دے تاج پورا دے اندر آئے ہوئے نے نہ سونیا. صدیق اکبر دی محبت ویکھ لے، صدیق نبی کو چل کے جاوے، فاروق نبی کو چل کے جاوے، نبی نو نہیں سی بلاندے. تو اپنی گلیاں محلیاں چ بلاویں. پھر شعر لکھ دیندا ہے تے شعر لکھ کے کہندا ہے سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں، سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں. نہ سونیا تینوں نہیں پتا تیرا شعر کتے تک جاندا ہے. حضرت ابو بکر صدیق دی زندگی دے اندر 12 ربیع الاول دا دن 2 مرتبہ آیا، نہ جشن منایا نہ منام دا حکم دیتا. حضرت ابو بکر صدیق تو بعد حضرت عمر فاروق دی زندگی دے اندر 10 مرتبہ اے دن آیا، نہ جشن منایا نہ منام دا حکم دیتا. حضرت عثمان دی زندگی دے اندر 12 مرتبہ اے دن آیا، نہ منایا نہ منام دا حکم دیتا. حضرت علی المرتضیٰ دی زندگی دے اندر 5 مرتبہ 12 ربیع الاول دا دن آیا، نہ جشن منایا نہ منام دا حکم دیتا. حضرت حسن دی زندگی دے اندر 1 مرتبہ 12 ربیع الاول دا دن آیا، نہ جشن منایا نہ منام دا حکم دیتا. حضرت امیر معاویہ دی زندگی دے اندر 19 مرتبہ اے دن آیا، نہ منایا نہ منام دا حکم دیتا. تو کہنا سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں. میں کہنا کہ گوئد عائشہ میں سن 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 گوئد عائشہ میں نبی پاک دنیا سے وفات پا گئے. شیطان کو جشن کی سوجگی صحابہ پہ غم چھا گئے. اسی تے محمدیاں اسی تے او جنہ صحابہ نو روندیاں ویکھیا، جدو صحابہ نو روندیاں ویکھیا پھر کہنجے جشن منائیے. کس طرح ٹگیاں تے بہ کے جائیے جائز ہوندا ہے. تیرے علاقے دی پوری گلی میں تے حکیم صاحب پلی سجا دیندے، پورا علاقہ لائٹاں نہ سجا دیندے. اگر جائز ہوندا حضرت ابو بکر صدیق نے کام کیتا ہوندا، عمر فاروق نے کام کیتا ہوندا، میں بھی کردا. انہاں نہیں کیتے. میں
کس طرح کرا انہاں نہیں کیتے میں کس طرح کرا حضرت ابو بکر صدیق فرماندے نے حضرت عثمان غنی میرے کو آندے نے تے آ کے کہندے نے میں عمر دے کلو گیا تے میں عمر نو جا کے سلام کیتا ہے اگو عمر نے میرا جواب نہیں دیتا حضرت ابو بکر صدیق آندے نے آگے کہندے نے کیوں سلام دا جواب نہیں دیتا کہندے نے اللہ دی قسم اٹھا کے کہنا جس دن دے نبی پاک گئے نے مینوں ہوش ہی نہیں رہندا مینوں سنائی نہیں دیتا پتہ ہی نہیں چلیا یار میرے کو اگر غلطی ہو گئی مینوں معاف کر دیا جے صدیق پیارا سارے انو سمجھاندا پیا ہے سارے انو سینے نہ لاندا پیا ہے سارے انو کہندے پے نے کہ یار صبر کرو پتہ ہی نہ ایک بندہ سارے انو سمجھان والا ہووے او دے وی تے صبر دے بندن ٹوٹ جاندے نے اکھاں چوں آنسو نکل آندے نے تے رو کے کہندے کی نے وہ ٹوٹ گیا لک میرا کہندا صدیق وہ دیتی جدائی سانو سونے رفیق وہ کہندا صدیق پہلا میں ہی مر جاوندا نبی محمد میری قبر تے آمدہ تے ہندی آسانی میرے تائیں یار بیتے سینہ مدینے دے حالات کی نے حضرت علی المرتضیٰ فرماندے نبی پاک دے جان تو بعد فاطمہ 6 ماہ زندہ رہی ہے تے 6 مہینیاں دے اندر میں ایک مرتبہ بھی مسکرام دیا نہ ویکھیا فاطمہ باپ نو یاد کر کر کے روم دی پئی ہے انہوں مدینے دے اندر بابا نظر نہ آن تینو لاہور چ نظر آ جاندے نے حضرت اماں جی فاطمہ روندیاں پئیاں 6 مہینے تو بعد موت دے بستر تے لیٹیاں انج خاون دے سامنے ہاتھ جوڑ کے کہندیاں علی پیاریا اگر میں دنیا تو چلے گئی اللہ واسطے مینوں معاف کر دیا جے کٹھیاں رہندیاں زندگی گزاری ہے ہو سکتا کوئی ایسا جملہ زبان چوں نکل گیا ہوئے اللہ واسطے معاف کر دیا جے فرماندے نے میں نماز فجر واسطے مسجد چے جانا فاطمہ دی اتنی طبیعت خراب ہے میں کہنا آرام کرنا کہندے میں مسجد چوں واپس آنا تے فاطمہ کھانا بنام دی پئی ہے میں کیا فاطمہ کھانا رحم دینا سی تواڈی طبیعت خراب ہے کھانا کھلاندیاں نے اپنے بیٹیاں نو نہلاندیاں نے اپنی بیٹی نو کپڑے پہناندیاں نے پھر کہندیاں علی پیاریا رات دیاں تاریخیاں چ میرا لاشا اٹھایا جے اج رات جس بہن نے گلی دے اندر نکلنا ہے گلیاں سجیاں ویکھن واسطے انہوں میرا پیغام دے دے حضرت فاطمہ دا اے کردار تے اے پیغام انہوں پہنچا دی حضرت ماں جی فاطمہ ہاتھ بن کے کہندیاں نے علی پیاریا رات دیاں تاریخیاں چ میرا جنازہ اٹھایا جے میرے جنازے دے اتے کفن دے اوپر ایک ہوڑ چادر ڈال دیا جے تاکہ میرا جسم واضح نہ ہووے تاکہ میرے جسم تے کسے دی نظر نہ پہ جاوے رات دیاں تاریخیاں چ جنازہ اٹھ دے رات دیاں تاریخیاں دے اندر لاشا اٹھ دے سونیاں ویخ دے سینہ ماں فاطمہ اپنی زندگی گزارن پردہ کر کے گزارن تے نبی پاک فرمان دے بیٹا فاطمہ اٹھے نیکیاں ہی کام آن گیا میں سفارش نہیں کرانگا پھر فرمایا جنتی عورتاں دی تو سردار ہوئیں گے حضرت ماں جی فاطمہ پردہ کر کے زندگی گزارن لاہور دی اٹھ کر کے کہے کہ کوئی گال نہیں میں LLB کیتا ہے میں MBBS کیتا ہے میں فلاں ڈپلوما لیتا ہے میں جناب MN کیتا ہے میں فلاں تعلیم حاصل کیتی ہے PA کیتا ہے میں فلاں ڈگری لیتی ہے میں کہنا ایسیاں ڈگریاں نو اگلا کے ساڑھ جننے تینوں تہارت دے مسائل نہیں دسے
اگر کوئی نوجوان اٹھ کر کے کہے کہ مولانا 2025 جاندہ پہ آئے ویکھو نا میں اتنا پڑھیا لکھیا وا ایف اے کیتا ایم اے کیتا بی اے کیتا ایل ایل بی کیتا آئی کوم بی کوم سی کوم کیتا مولانا میں اتنیاں ڈگریاں لیتیاں تے میں کہاں گا اگر تینوں غسل دے مسائل دا پتہ کوئی نہیں اے ہو جیاں ڈگریاں نو اگ لا کے ساڑی یار آج دے دن سوچ کے جاویں جشن نہیں بلکہ مشن اپنانا ہے اپنے گھر دے اندر اپنے بیٹیاں نو بٹھا کے پوچھی پترو کیا تانوں غسل دے فرائض دا پتہ ہے بیٹیاں نو اپنی بیوی نو کیا انہاں نو بٹھا کے پوچھے پاکی پلیتی دا پتہ ہے اگر انہاں نو پاکی پلیتی دا پتہ نہ ہویا کل تیرا جنازہ ہوئے گا جنازے چے کھڑے خون گے انہاں نو دے پاکی پلیتی دے نہیں پتہ تیرا جنازہ کی پڑھن گے اللہ دے ہاں تو جا کے جواب دویں گا ویر اپنی زندگی دے اندر اپنی اولاد نو سمجھانا اپنے گھر نو ٹھیک کر لے چھڑ دے لوکاں نو یار اپنے گھر نو ٹھیک کر لے اپنی بیٹیاں نو قرآن دی تعلیم دلاویں اگر کوئی زیادہ تو قرآن دا ترجمہ نہیں نہ یاد کروا سکدا سورۃ النساء دا ترجمہ یاد کروا دے سورۃ النور دا ترجمہ یاد کروا دے سورۃ المریم دا اپنی بیٹی نو ترجمہ یاد کروا دے انہاں تیناں سورتاں دا ترجمہ یاد کروا دے او دی زندگی بن جائے گی ویر سونیا مشن اپنا جشن نہ منا جشن نہیں مشن منانا نبی پاک دی چھوٹی جی حدیث تے میرا سلام ہے نبی پاک نے فرمایا کسو شارب اپنی لبا اپنی مچھانو ٹھیک کریا کرو وافلوہا اپنی داڑیاں نو معاف کر چھڑو آج پتہ چلے گا عشق رسول دا دعویٰ کرنا سوکھا دروازے دے اوپر چنڈیاں لگانیاں سوکھیاں تے اپنانا بہت اوکھا ہے سونیا اپنے گھر دا فرنٹ نہ سجاویں بلکہ اپنے چہرے نو سجاویں کیا پتا کہ تو دنیا تو چلا جاویں قبر چ جاویں تیرے چہرے تے داڑھی ہوئے گی تیری داڑھی نو ویکھ کے فرشتے کہن گیا محمدی آ گیا ہے وہ نبی پاک دی سنت دے نال پیار کر نہیں تنن کانے دے اندر اگر کدی اتفاق ہوئے جامدہ کسے سکھ نو پوچھ لویں انیاں وڈیاں داڑیاں چھڑیاں پوچھ کے ویکھیں کیوں رکھیے او گودے نو بڑے فخر نہ کہے گا ایس کر کے رکھیے کیونکہ میرے گرو نارک نے رکھی سی گرو نارک نے رکھی تے میں رکھ لیتی سونیا انہیں اپنے گرو نارک نو ویکھ کے رکھ لیتی تے تو نبی پاک دا امتی ہو کے نبی پاک نہ محبت کرن والا ہو کے تو داڑھی دا قتل کرے پھر کہے کہ میں نبی پاک نہ پیار کرنا محبت کرنا ثبوت تو اے دینا کہ جی میں گلی نہیں سجائی سی میں گلی دے اندر جناب فلاں کیتا سونیا گلی نہیں بلکہ اپنا کردار تے اپنے اخلاق نو ٹھیک کر لے تے ملک پاکستان دے اندر جگہ جگہ اس ٹائم سہلاب آئے پے نے اللہ کو دعا کر اللہ ملک پاکستان دے ہوتے رحم فرما آخر دے ایک چھوٹی جی دعا کردہ جاواں ہنج کیا جے کر رحم کر مالکا روک دے عذابانو آمین کہو ایتھے حکیم صاحب ہوندے تو انہوں پورے جمعے چونہ نے بلوانا بھی سی تے تسی بولنا بھی سی تے میں تے نہیں کیا مگر ہون ذرا گج وج کے آمین کیا دیا جے فنڈ میں نہیں لینا ہے پر آمین ذرا گج وج کے کیا جے رحم کر مالکا روک دے سیلابانو رحم کر مالکا موڑ دے عذابانو اسی تیرے بندے ہاتھوں روک لے عذابانو روک لے عذابانو وہ چھوٹے چھوٹے بچے آندہ رونا ویخ مالکا چھوٹے چھوٹے بچے آندہ رونا ویخ مالکا کر دے کرم سونے جگ دے مالکا جگ دے مالکا وہ تیرے باجو کون ڈکے وہ تیرے باجو
تو کون ڈکے وگدے سیلابانو اسی تیرے بندے ہاتھوں روک لے عذابانو روک لے عذابانو